غوث پاک دا مرید وضو کرا رہا، اثر دی نماز دا ویلا تے غوث پاک نے اس طرح کر کے چلو چ پانی لیا تے ہوا چ سٹیا، پھر پانی لیا پھر ہوا چ سٹیا، پھر پانی لے کے ہوا چ سٹیا، 3 مرتبہ آپ نے چیخ ماری تے چوتھی مرتبہ اپنے پاؤں دیاں کھڑاواں جتی مبارک اتاری تے ہوا چ سٹی۔ او جڑا مرید وضو کرا رہا وہ کہندا میں غوث پاک دیاں جتیاں جاندیاں تے ویکھیاں پر واپس نہیں آیا۔ 1 دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے۔ 3 دن بعد غوث پاک نے اسے مرید نو بلا کے فرمایا کہ دریائے دجلہ دے کنارے ایک کشتی اترے گی تو اس کشتی دے وچ چند مسافر ہون گے، انہاں نے جا کے آکھی منو غوث پاک 11ویں والے پیراں بھیجے ہے، جو دیمن لے کے آ جا۔ وہ مرید گیا تے واقعی دیکھا تے کہ کشتی جو مسافر اتر رہے، قافلے دے سردار نو ملیا، کہنے لگا کہ منو 11ویں والے پیراں حضرت شیخ عبدالقادر جیلانی نے بھیجے، انہوں نے بڑی آؤ بھگت کی تھی، خدمت تبادو کی تھی، بڑا سامان دیتا، تحفے تحائف دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دیتیاں۔ انہوں خیال آیا کہ غوث پاک دیاں جتیاں تے غوث پاک نے ہوا چ سٹیاں تے انہاں تک میں آئیاں تے بابا جی کو تو نہیں پوچھا جانا تے انہوں نے پوچھ جاواں۔ انہیں قافلے دے سردار نے پوچھا اے میرے پیراں دیاں جتیاں تو ہاڑے کل کے میں آئیاں؟ انہاں کہا 3 دن پہلے اسی ایک جنگل چ گزر رہے ساں، چانک ڈاکوں نے ساڑے تے حملہ کر دیتا تے ڈاکو جدو سامان لٹ کے ٹورن لگے نا تے کہندا مینوں 11ویں والے بابے دا چیتا آ گیا تے میں کر لیا بغداد وال منہ تے غوث پاک نو آباد ماری۔ اجازت ہوئے تے پڑھا، وہ کہندا میں بغداد وال منہ کر گیا کہ سن فریاد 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 سن فریاد پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران میں آنکھ سناواں کہ پر میرے جیاں لکھ تینو پھول نہ کاغذ اے بدیاں والے تے در تو دھکنا مینو میں وچ ایڈ گناہ نہ ہوندے باہو دسو تسی بخشے دے کے نو کہندا تیرے میں نے غوث پاک نو آواز ماری آتے نہیں آئے آپ دیاں جتیاں آ گئیاں آکے ڈاکوان دے سرہ تے پٹانخ پٹانخ وج دیاں ڈاکو سامان سٹ کے دوڑ گئے کہن لگا ڈاکوان دا سردار مڑ کے کہنے لگا قافلے والیوں لگ دے تو آدھے پیچھے کوئی جوندہ آئے نوجوانوں پھلروان والے قرب و جوار تے آنے والوں لوگ کہندے نے تو آدھے ولی مدد نہیں کر دے چھلیا تو ولیاں دی گل کرنا ہے ساڑھے تے ولیاں دیاں جتیاں مدد کر لئی دیاں ساڑھے تے ولیاں دیاں جتیاں مدد کر لئی دیاں الولیو الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے آواز کدرے مارے ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آ جائے کیوں آج کل پڑھے لکھے نوجوانوں نے کئی لوگ انٹرنیٹ تے گمراہ کرنے واسطے پتہ کی کہندے نے وہ کہندے نے بابے تے شاہی کوئی نہیں وہ کہندے نے بابے تے شاہی کوئی نہیں وہ کہندے نے کہ دیکھو جی اے مولوی سنیاں دے جڑے نا ایک کہانیاں سناندے نے ایک کہانی بعد نے معاذ اللہ ایک کہانی سناندے ساڑھے کم پڑھے لکھے نوجوان تے زیادہ پڑھے لکھے بھی انہاں دے جال وچ پھنس جاندے نے او کہندے نے ہاں مولوی کہانیاں سنا دے نے ایک جو ہو سکتا ہے کوئی کدھرے پکارے تے ولی کدھروں آ جائے ایک جو ہو سکتا ہے پہلی بات تو ایک کہانیاں نہیں اور
دوسری بات ہے کہ اگر کہانی بھی ہوئے تو اتنی غیر اہم ہوئے تو قرآن اللہ نے سورۃ القصص نازل فرمائی. اللہ نے فرمایا آؤ تو ہانو کہانیاں سنائیے. سورۃ القصص قصیاں والی سورت, کہانیاں والی سورت. اگر کہانیاں اتنی غیر اہم ہوندیاں تو اللہ قرآن اے نہ کہندا نحن نقص علیک احسن القصص. اللہ فرماندا قصے تے بڑے نے پر آؤ اسی تو سارا تو سونا قصہ یوسف دا قصہ سنائیے. اگر کہانیاں اتنی غیر اہم تے غیر ضروری ہوندیاں تے اللہ قرآن سورہ یوسف نازل کر کے پورا قصہ یوسف بیان نہ کردا. حضرت ابراہیم دے نام تے سورت نازل کر کے سورہ ابراہیم, سورہ مریم, سورہ یونس, اس ساری سورتاں میں اللہ نے انہاں نبیاں دے قصے تے بیان کیتے نے. اگر کسے غیر اہم ہوندے تے اللہ قرآن چ بیان تے نہ کردا. آئیے میری ملت دے نوجوانوں میں تو انہوں قرآن تے حدیث دے مطابق سناواں کہ جدو ولی قریب ہوندا تے کیویں قریب ہوندا ہے. پڑھا